من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا وقال النبي صلى الله عليه وسلم سبعة يظلهم الله يوم القيامة يوم لا ظل إلا ظله الإمام العادل وشاب نشأ في عبادة ربه ورجل قلبه معلق بالمساجد ورجلان تحابا في الله ورجل طلبته ذات منصب وجمال فقال إني أخاف الله ورجل تصدق إخفاء لا تعلم شماله ما تنفق يمينه ورجل ذكر الله خاليا ففاضت عیناه اللہ پاک دی نظر وچ یو کچھ بھی نہیں شکل و صورت تو پاویں او چن ہووے کوڈی مل نہیں آندا رب اگے پاویں کرون نالوں دولت مند ہووے اور کلا علم پڑھیا گل بندی نہیں پاویں پڑھ دیاں زندگی گئی لنگ ہووے اوے رضا رب اس نو پسند کردا کتاب و سنت دا جیڑا پابند ہووے ہر قسم دی حمد و ثنا خالق ارض و سما دے واسطے جڑا ساری کائنات دا حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر اور لاجپال ہے فعال لما یرید ہے علی کل شیء قدیر ہے بگڑیاں بنانے والا ڈبیاں تارنے والا بیماریاں لگانے والا اور بیماریاں تو شفاواں عطا کرنے والا ایک کوئی ذات ہے اللہ ذوالجلال دی
خالق کائنات دی تعریفات و تسبیحات تحمیدات و تمجیدات بعد ان گنت لا تعداد اور بے شمار درود و سلام امام الانبیاء سید الاتقیاء شفیع روز جزا شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جنہاں رب العالمین نے اس کائنات دی ہدایت و رہنمائی واسطے نبی بنا کے مبعوث فرمایا۔ سامعین حضرات، بزرگوں، دوستوں، بھائیوں، اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک اس مختصر وقت دے اندر میں ایسے خوش نصیب لوگاں دا ذکر کرنا چاہنا کہ جنہاں اللہ ذوالجلال کل قیامت والے دن اپنے عرش عظیم دا سایہ نصیب کرن گے۔ ابتدا دے اندر ہی میں دعا گو ہاں کہ اللہ ذوالجلال سانو انہاں لوگاں دے وچ شامل فرما دے، آمین کہہ دے۔ قیامت دا دن جدوں کوئی سایہ نہیں ہوئے گا، اس دنیا تے تواڈے نال وفاواں دے وعدے کرنے والے، اپنیاں جاناں تواڈے تے نچھاور کرنے والے، اس ٹائم انہاں نے تواڈے کام نہیں آنا، تو اس ٹائم اللہ ذوالجلال دے عرش تو علاوہ کوئی سایہ بھی نہیں ہوئے گا۔ تو بہت بڑی سعادت دی بات ہے کہ اللہ ذوالجلال اپنے چند لوگانوں سارانوں نہیں، چند لوگ جنہاں مالک کائنات اس عرش دا سایہ نصیب کرے گا۔ مختصر وقت دے اندر میں بڑے اختصار دے نال 7 بندیاں دا ذکر کرنا چاہنا، صحیح بخاری دی حدیث دے حوالے دے نال غور کر دے جانا۔ مالک کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال دے قرآن نو توجہ دے نال سننا ہے، اور آج دا یہ دیتا ہویا پیغام اس گنہگار دا اپنے دل دیاں تختیاں تے لکھ لینا ہے، اور آج تو بعد اسی اے عمل کرنے نے انشاءاللہ۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، غور کر دے جانا۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وعملوا الصالحات۔ اللہ ذوالجلال دے قرآن دے غور فرما دے جانا، فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لہم فیہا ازواج مطہرہ وندخلہم ظلا ظلیلا۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا او لوگ جڑے ایمان لے کر کے آئے نے والذین آمنوا وعملوا الصالحات، او لوگ جڑے سب تو پہلے ایمان لے کر کے آئے نے، پھر ایمان لیان تو بعد نیک عمل کر دینے۔ پہلے ایمان لیانا شرط، اللہ ذوالجلال نے ایمان والوں مخاطب کیتا،
ایمان والیاں اللہ ذوالجلال نے مخاطب کیتا ہے، دوسرے لوگاں نو نہیں کیتا، کافراں نو مخاطب نہیں کیتا ہے۔ اللہ ذوالجلال تے ایمان لے کر کے آنا ہے، اور میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے ایمان لے کر کے آنا ہے، آسمانی کتاباں تے ایمان لے کر کے آنا ہے، آخرت دے دن تے ایمان لے کر کے آنا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ میرے بھائیو، اگر ایمان لیان تو بعد نیک عمل کرانگے، اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، مالک کائنات نے انہاں ایمان والیاں واسطے، انہاں نیک عمل کرنے والیاں واسطے انعام رکھیا۔ کی انعام ہے؟ غور کر دے جانا، اللہ ذوالجلال فرما دے نے سَنُدْخِلُهُمْ جنات، میں اللہ ذوالجلال انہاں نیک اعمال کرنے والیاں نو جنت دا داخلہ عطا کر دے مانگا۔ کیسی جنت ہے؟ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا سَنُدْخِلُهُمْ جنات تجری من تحتہا الانہار، جن دے وچ نہراں بہندیاں ہونگیاں، نہراں چلدیاں ہونگیاں۔ اور اللہ ذوالجلال دا قرآن آئے کہ مالک کائنات نے انہاں لوگانو چند مہینے چند سال نہیں رکھنا، بلکہ خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ واسطے اللہ ذوالجلال نے اس جنت مہمان بنا دینا ہے۔ کنہ لوگانو جڑے ایمان لے کر کے آئے نے تے ایمان لیان تو بعد پھر انہوں نے نیک اعمال کیتے نے، نمازاں دی پابندی کیتی ہے، نمازاں ادا کر دے رہنے، روزے ادا کر دے رہنے، روزے رکھ دے رہنے، زکاة ادا کر دے رہنے، دیگر نفلی عبادات کر دے رہنے۔ اللہ ذوالجلال نے انہاں ایمان والیاں دے واسطے اس بات کا اعلان فرمایا، فرمایا اللہ ذوالجلال فرماندے نے میں انہاں لوگانو جنت دا داخلہ عطا کر دے مانگا، اور ہمیشہ ہمیشہ واسطے اس جنت دے مہمان بن جان گے۔ پہلا انعام جنت ملے گی، اور دوسرا انعام اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا اللہم فیہا ازواج مطہرہ، اللہ ذوالجلال نے انہاں مومنین دے واسطے نیک بیویاں دا حوراں دا بھی انتظام کر رکھے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ اور تیسری بات جڑی میں عرض کرنی چاہنا ہے، وَنُدْخِلُهُمْ ذِلًّا ذَلِيلًا، اللہ ذوالجلال فرماندے نے کہ میں انہاں لوگاں نو جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، اس دن اپنے عرش عظیم دا سایہ عطا کر دیواں گا، سایہ عطا کر دیواں گا۔ اور صحیح بخاری دی حدیث، کنہ بندیاں نو اللہ ذوالجلال اپنے عرش دا سایہ نصیب کرنگے؟ پہلا بندہ الامام العادل، الامام العادل، انصاف کرنے والا امام، انصاف کرنے والا حکمران، انصاف کرنے والا بندہ۔ سامنے حضرات کیسا انصاف؟ اللہ ذوالجلال دے قرآن دے غور کرنا، اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا یا ایوہ الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین۔ سامنے حضرات جڑی آیت اندے تے غور کرنا ہے، اللہ ذوالجلال نے تین شخصیتاں دا ذکر کیتا ہے، تین رشتیاں دا، تین لوگاں دے تعلق دا ذکر کیتا ہے، کیونکہ بندہ اس دنیا تے رہندیاں ہویاں جدوں بھی بندہ دو نمبری کردا ہے یا بندہ ڈنڈی ماردا ہے، کسے معاملے دے وچ ڈنڈی ماردا ہے، وہ تین رشتے انسان دے سب تو قریب نے۔ کنے؟ تین رشتے،
پہلا رشتہ انسان نو آپ دی عزت بڑی پیاری ہے، ہر بندے نو آپ دی عزت بڑی پیاری ہے۔ اور دوسرا رشتہ والدین دا ہے۔ کوئی بندہ یہ نہیں چاہتا کہ میرا والدین ذلیل ہوندا رہے، انہاں دی بے عزتی ہوندی رہے، کوئی بندہ اے برداشت نہیں کردا، اے نہیں چاہتا۔ اور تیسرے نمبر تے رشتہ ہے رشتہ داراں دا، قریبی رشتہ دار۔ اللہ ذوالجلال دے قرآن دے غور فرمان دے جانا، مالک کائنات نے قرآن مجید یہ آیت دے وچ تینہ رشتیاں دا ذکر کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا یا ایھا الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم۔ اے ایمان والیو، اگر تانوں کسے معاملے دے وچ قاضی بنا دیتا جاوے، تانوں قاضی بنا دیتا جاوے، تانوں کسے معاملے دے وچ پنچایتی بنا دیتا جاوے، اللہ اکبر کبیرہ ہے، اوتھے تسی یہ نہیں ویکھنا کہ تواڈی ذات دا معاملہ ہے، اوتھے بے شک تانوں آپ ہی نقصان اٹھانا پوے۔ وَلَوْ عَلَىٰ أَنفُسِكُمْ، اپنی جان دا معاملہ توڑا کیوں نہ ہوئے، اَوِلْ وَالِدَيْنَ، یا والدین دا معاملہ کیوں نہ آ جاوے، وَالْأَقْرَبِينَ، قریبی رشتہ داران دا معاملہ کیوں نہ ہوئے، تُسیں اوتھے نہیں ویکھنا کہ مینوں نقصان ہو جاوے گا، میں اس دنیا تے بین جوگا نہیں رہنا، اے تُسیں نہیں ویکھنا کہ میرے والدین ذلیل ہو جان گے، تُسی اپنے رشتہ دارانوں نہیں دیکھنا ہے، بلکہ اگر تانوں پنچایتی بنایا ہے، اگر تانوں کسے معاملے دے وچ تانوں پنچایتی بنا کر کے اس معاملے دا، اس فیصلے دا سہرا تواڈے سر دے اُتے رکھ دیتا گیا ہے، انسان پھر اوتھے اپنے آپ نو نہیں ویکھنا بلکہ اللہ ذوالجلال نو گواہ بنا کے اوندا فیصلہ کر دینا ہے۔ الامام العادل، انصاف کرو گے تے اللہ ذوالجلال کل عرش عظیم دا سایہ عطا کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور قرآن مجید دا دوسرا مقام غور کر دے جانا، قرآن مجید تے غور کرنا، مالک کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا فلا وربک فلا وربک لا یؤمنون فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت حرجا مما قضیت وَيُسَلِّمُوا تسلیما۔ اللہ ذوالجلال دے قرآن تے غور فرمان دے جانا، اے جیڑی آیت میں پڑھی یہ اندہ شان نزول ہے کہ میرے اور تاڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک فیصلہ آیا، فیصلہ کیے کہ پہلے دور دے وچ اجے بھی پہاڑی علاقیاں دے وچ جدوں برف جم جاندی ہے تے گرمیاں دے وچ اوتھوں برف پگھل دی ہے، وہ پانی اگے باغاں دے وچ استعمال ہو جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ امام کائنات رؤوف الرحیم نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول فیصلہ آیا، سونے محبوب نے انہاں دوواں بندیاں دی بات سنن تو بعد محبوب کائنات دے پھوپھی زاد حضرت زبیر رضی اللہ تعالی عنہ نو پہلے پانی لان دی اجازت دے دیتی ہے
کہ تو پہلے پانی لا لے اس تو بعد اس انصاری صحابی نو پانی لان دینا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ لیکن وہ جڑا دوسرا انصاری صحابی ہے او محبوب کائنات دے اس فیصلے تے مطمئن نہ ہویا، انہیں دل دے وچ سوچیا کہ شاید اے نبی دا رشتہ دار اس واسطے آقا نے ان دے حق دے وچ فیصلہ کر چھڑے آئے، حالانکہ انہیں پتہ نہیں کہ فیصلہ کرنے والی کیڑی ذات ہے، ساری کائنات دا امام ہے۔ اللہ ذوالجلال نے 1,24,000 انبیاء کرام دا امام بنا کر کے بھیجے آئے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اس انصاری صحابی دے دل دے وچ آیا نبی کائنات دے اس فیصلے دے بارے تھوڑا جا شک پیدا ہویا۔ اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرما دیتا ہے، فرمایا فلا وربک لا یؤمنون، اے سونے محبوب جی مینوں اپنے رب ہون دی قسم ہے، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرمایا، فرمایا اے سونے محبوب جیڑا بندہ اس دنیا تے رہندہ ہویا تو اڈے فیصلے دے بارے معمولی جا شک بھی کردہ ہے، تو اڈے فیصلے نو تسلیم نہیں کردہ، میں اللہ ذوالجلال قسم اٹھا کے کہہ رہا ہوں کہ وہ بندہ جنیاں مرضی نیکیاں کر لے میں اس بندے دے ایمان نو تسلیم نہیں کردہ۔ جیڑا بندہ سونے محبوب دے فیصلے دے بارے شک کرے، اللہ ذوالجلال فرماندے نے اے سونے محبوب میں اس بندے دے ایمان تسلیم نہیں کردہ۔ اللہ اکبر کبیرہ، کیوں نہ اس محبوب دی بارے اس سونے محبوب دی عظمت دے بارے میں محبت دا اظہار کردہ جاواں کہ سارے رسولان دا سنگار سنا گیا، سارے رسولان دا سنگار سنا گیا، بن کے زمانے دی بہار سنا گیا۔ اللہ اکبر کبیرہ، کنا سونا محبوب ہے، آپ رہ کے بھوکے جنہ جگ نور جایا ہے، کنے سونے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ رہ کے بھوکے جنہ جگ نور جایا ہے، ساڑھے جے گنہگارانو سینے نال لایا ہے، اور بن کے مومنان دا وقار سنا گیا، بن کے مسلمانان دا وقار سنا گیا، بن کے زمانے دی بہار سنا گیا۔ اور سونے محبوب اس دنیا تے آئے نے، محبوب کائنات اس دنیا تے آن تو بعد اللہ ذوالجلال نے اس دنیا تے جننے بھی اندھیرے چھائے ہوئے سن، جنیاں بھی تاریکیاں چھائیاں ہویاں سن، انہاں تاریکیاں نو ختم کر چھڑے آئے، آمنہ دا چن چڑھے آئے تے مک گئے اندھیرے نے، کفر تے شرک دے پٹ دیتے ڈیرے نے، کندے آن نال
आमिना दा चन चढ़िया ते मुक गए हनेरे ने कुफर ते शिरक दे पट दिते डेरे ने और लेके कुरान दा चमकार सुना गया बन के ज़माने दी बहार सुना गया और वज़ोहा चेहरा सुना जुल्फ़ाने कालियाँ वज़ोहा चेहरा सुना जुल्फ़ाने कालियाँ रब ने सजाइया वावा लबां ते लालियां और बन के हुसीना दा शाहकार सुना गया उस सोने महबूब दे फैसले ते शक करने वालियां दे वास्ते अल्लाह जुल जलाल फरमांदे ने सोने महबूब जी जेड़ा बंदा तुहाडे फैसले नू तस्लीम ना करे मैं उनदे ईमान नू तस्लीम उनदे ईमान नू तस्लीम नहीं करदा। सामने हजरात अर्ज करन दा मकसद है पहला बंदा जिन्हों माल के कायनात अपने अर्श दा साया नसीब करेगा वो है इंसाफ करने वाला। इंसाफ करने वाला बंदा मामला अपनी जात दा होए वालिदैन दा होए रिश्तेदारां दा होए अगर कुरान दा मामला आ जाए अल्लाह जुल जलाल नु गवाह बना के कुरान दे मुताबिक पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान दे मुताबिक उनका फैसला कर दियो कल क़यामत दा दिन होएगा जदों कोई साया नहीं होएगा अल्लाह जुल जलाल अपने अर्श दा साया नसीब कर देंगे। और दूसरा बंदा दूसरा खुश नसीब वो नौजवान कि जेड़ा अपनी जवानी दे विच अल्लाह जुल जलाल दी इबादत कसरत नाल करदा है। जवान दा तज़किरा कीता नौजवान दा इमामे कायनात रऊफुर रहीम नबी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने वशाबुन नशा फी इबादत रब्बी ओ नौजवान जेड़ा अपनी जवानी दे विच अल्लाह जुल जलाल दी कसरत नाल इबादत करदा है। बुढ़े वारी तां हर कोई बंदा मस्जिद च आ ही जांदा है जदों बुढ़े हो जाइए घर वाले भी आंदे ने जा बाबा मस्जिद च बह जा जाके उदों ते आ ही जांदे ने अजर उदों भी मिलना है नफी नहीं कर रहा लेकिन जवानी दी इबादत नू अल्लाह जुल जलाल ने तरजीह दी है। क्यों जवानी जेड़ी है जनून चो है। इमामे गजाली कहते हैं कि जेड़ी जवानी है जनून दे विचों है। अशाब शोबतुम मिनल जनून जदों जवानी होंदी है बंदा कहता जे जवानी है मैं हुण मौज मस्ती कर लेना याशियां कर लेना बुढ़ा होवांगा ते वेखी जाए दी गुनाह बख्शा लवांगे। मेरे भाइयों पहली बात ये वे कि जेड़ा मौत वाला मामला है किसे नू पता नहीं। दुनिया दी हर सस्ती तो सस्ती चीज उनकी गारंटी है या इंसान वाहिद तू है कि जिंदी एक सैकड़ की भी गारंटी कोई नहीं। एक साह लवें तो दूसरा आवें दा उम्मीद नहीं पता ही कोई नहीं। इस वास्ते मेरे भाइयों नौजवानों के नाम पैगाम है कि महबूबे कायनात ने फरमाया ओ नौजवान जड़ा अपनी जवानी दे विच अल्लाह जुल जलाल नू राजी कर लैंदा है माल के कायनात दी इबादत कसरत नाल करदा है अल्लाह जुल जलाल उस नौजवान नू कल क़यामत वाले दिन अपने अर्श अजीम दा साया नसीब कर देंगे। गौर करते जाना जवानी दे विच इबादत करने वाला। इस वास्ते मेरे भाइयों नौजवानों नू मैं पैगाम देना चाहना कि नौजवानों अगर अल्लाह जुल जलाल ने जवानी दी है सेहत दी है अपनी इस जवानी तो फायदा उठा लवो। अपनी इस जवानी नू फायदा उठा के
اللہ ذوالجلال دی عبادت کر کے اس مالک نو راضی کر لو اللہ اکبر کبیرہ اے نہ ہوئے کہ تسی اپنی زندگی دے چار دہاڑے اپنی نوجوانی نو اپنے نہ موڑا تے کھڑے ہو کر کے گلیاں چوکاں رستیاں کھڑے ہو کر کے گزار لو اللہ اکبر کبیرہ نہ میرے بھائیو نوجوانوں مسلمانوں اگر کامیابیاں چاندے ہو عرش عظیم دا سایہ چاندے ہو پھر اپنی اس جوانی نو سامنے رکھ کے اپنی اس جوانی تو فائدہ اٹھا لو اللہ ذوالجلال دی کثرت دے نال عبادت کر لو اللہ اکبر کبیرہ ساری رات فلماں ڈرامیاں دے وچ نہ گزاریا کرو ساری رات شراباں دیاں محفلاں لگا کے نہ گزاریا کرو بلکہ اپنی اگر کامیابی دے نال زندگی گزارنا چاندے ہو اگر کامیابیاں چاندے ہو تو پھر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں زندگیاں دا مطالعہ کرو او صحابہ کرام جنہاں نے یہ نہیں ویکھیا کہ ہون جوانی ہے ان 4 دن موج مستی کر لئیے بڑھے ہوواں گے تے ویکھی جائے گی نہیں انہاں صحابہ کرام دیاں زندگیاں دا مطالعہ کریں گا تے تینوں پتہ لگے گا قرآن تے غور فرمان دے جانا فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار قرآن مجید غور فرمان دے جانا قرآن مجید نے بات سمجھائی ہے کہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ ذوالجلال دا قرآن بات سمجھا رہے ہیں کہ اے نوجوانوں اگر تسی اپنی کامیاب زندگی گزارنا چاہتے ہو پھر انہاں صحابہ کرام دیاں زندگیاں دا مطالعہ کرنا ہے تسی انہاں صحابہ کرام نو جدوں بھی دیکھو گے انہاں نو دیکھو گے سجدے دی حالت دے وچ تراہم رکعا سجدا انہاں نو رکوع دی حالت وچ ویکھو گے یا سجدے دی حالت وچ ویکھو گے انہاں نے اپنیاں جوانیاں اللہ ذوالجلال دے سامنے گزاریاں اس مالک دی عبادت وچ گزاریاں اور اللہ ذوالجلال نے اس دنیا تے چل دیا ہویا اپنے راضی ہون دے انہاں نو سرٹیفکیٹ عطا کر چھڈے نے نوجوانوں اگر زندگی گزارنی ہے تو انہاں صحابہ کرام دیاں زندگیاں دا مطالعہ کر انہاں نے زندگیاں کیویں گزاریاں رکوع دی حالت دے وچ سجدے دی حالت دے وچ اور اس قدر اللہ دی عبادت کیتی مالک کائنات نے چل دیا ہویاں انہاں دی زندگی دے وچ جنت دے سرٹیفکیٹ عطا کر چھڈے نے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا مال کے کائنات تے غور مال کے کائنات دے قرآن مجید تے غور فرمان دے جانا ہے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا
اللہ ذوالجلال نے انہاں صحابہ کرام دے بارے قرآن مجید دیاں آیتاں بنا کے نازل فرما دیتی ہیں. فرمایا اللہ ذوالجلال نے انہاں صحابہ دے بارے قرآن مجید دا دوسرا مقام غور فرما دے جانا ہے. فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. اللہ ذوالجلال نے انہاں صحابہ نو کامیاب کیا ہے, انہاں صحابہ تے راضی ہو گیا ہے. کیوں؟ انہاں نے اپنیاں جوانیاں چوکاں سرسیاں چ نہیں گزاریاں, شراباں دیاں محفلاں ٹینڈ کر دیا نہیں گزاریاں, ساری ساری رات فلماں ڈرامے دے کر کے نہیں گزاریاں, بلکہ انہوں نے محبوب کائنات دی ایک ایک ادا نو سینے نہ لگایا ہے اور اسے ادا تے اپنی جان دے نظرانے پیش کر چھڑے نے. محبوب دی ایک ایک ادا تے اہل و عیال نو قربان کر دیتا ہے. تو اللہ ذوالجلال نے انہاں تے اپنی رضا دے سرٹیفکیٹ نازل کر چھڑے. تو نوجوانوں عرض کرن دا مقصد ہے کہ اگر جوانی دے ویچ مالک کائنات نو راضی کر لو گے, اللہ ذوالجلال عرش عظیم دا سایہ نصیب کر دے گا. تیسرا بندہ او بندہ ہے کہ جن دا دل مسجد نال لگا رہندا ہے سارے واسطے. پہلا میسج صرف نوجوانوں واسطے سی. تیسرا بندہ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ, جنہ دا دل مسجد نال لگا رہندا ہے, جان نہیں چھڑان دے, نماز دے ٹائم کے بہانے نہیں بنان دے, انہاں دا دل مسجد نال لگا رہندا ہے. ایک نماز پڑھ کے گئے نے تے دوسری نماز دا انتظار کر دے نے, دوسری نماز دی فکر رہندی انہاں نو کہ کدوں نماز دا ٹائم ہوئے تے اسی جا کر کے نماز ادا کریے. سردیاں دیاں راتاں نے, سردی دا موسم ہے, غور کرنا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا میں نو فرمان یاد آیا. میرے بھائیو, اے جڑیاں سردی دیاں راتاں نے نا, مومن بندہ اندے تو بہت زیادہ فائدہ اٹھا سکتا ہے, کیونکہ اللہ ذوالجلال نے یہ لمبیاں راتاں بنائیاں نے تاکہ میرا مومن بندہ آپ دی نیند بھی پوری کر لوے اور پچھلی رات میں نو بھی راضی کر لوے. اگر انسان سنت دے مطابق نماز عشاء تو فوراً بعد اگر سو جاوے گا, انسان پچھلی رات ایٹومیٹکلی تینو جاگ آ جائے گی. رب نو راضی کر سکنا ہے. اس واسطے میرے بھائیو, امام کائنات رؤوف الرحیم نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم امام الانبیاء نے فرمایا, اے دنیا دی اندر زندگی بسر کرنے والو, الا ادلکم, اے میرے صحابہ دی جماعت, اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو, الا ادلکم بے عملن, کیا میں تواڈی رہنمائی ایک ایسے عمل دی طرف نہ کر دیواں کہ جیڑا عمل تسی کرو گے اللہ ذوالجلال دے نال تواڈے گناہاں نو معاف کر دے گا, تواڈیاں غلطیاں نو معاف کر دے گا. وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ, اور اللہ ذوالجلال تواڈیاں جیڑیاں نیکیاں نے تواڈے درجے نے بلند کر دے گا. اللہ اکبر کبیرہ. محبوب کائنات فرماندے نے, اے دنیا والے جیڑا بندہ نا چانجا ہویا نا گواری دے وقت بھی وضو کر لیندہ ہے, اسباغ الوضوئی علی المکارِ, اسباغ الوضوئی
अलल मुकारे जेड़ा बंदा नागवारी दे वक्त दे विच ना चाहता होया भी वुजू करदा है, वुजू करन तो बाद मस्जिद की तरफ चल के जांदा है। व कसरतुल खुता इलल मसाजिद, ज्यादा कदम जिन्ने चलेगा जिन्ना ज्यादा चल के जाएगा अल्लाह जुल जलाल कदम कदम ते उन्होंने नेकियां अता कर देंगे, कदम कदम ते नेकियां अता कर देंगे। और आका फरमाते ने व इंतजार सलाती बाद सलात, एक नमाज तो बाद जड़ा बंदा दूसरी नमाज का इंतजार करता है उनके दिल दे विच दूसरी नमाज की फिक्र रहिंदी है। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने अल्लाह जुल जलाल उस बंदे नूं इन्ना सवाब अता कर देंदे ने जिवें एक मुजाहिद नूं सवाब मिलदा है। आका फरमांदे ने फज़ालिकुमुर रिबात, ये रिबात है। रिबात क्या जानदा है कि सर्दी दियां ठिठड़ दियां होइयां रातां दे विच दुश्मन दा खौफ भी होवे, अपनी जान का खतरा भी होवे, लेकिन फिर भी एक मुसलमान मर्दे मुजाहिद इस्लाम की हिफाजत वास्ते, इस्लामी हद्दां की हिफाजत वास्ते, कुरान की हिफाजत वास्ते हद्दां दे उत्ते पहरा देंदा है। मेरे भाइयों अर्ज कर रहे हैं कि तीसरा बंदा होवे कि जिन्हों अल्लाह जुल जलाल ने क़यामत वाले दिन अपने अरश दा साया अता करना है। वरजुलुन क़ल्बुहु मुअल्लकुन बिल मसाजिद, जिंदा दिल मस्जिद दे नाल लगा रहिंदा है। नमाज़ां पढ़िया करो मेरे भाइयों, जिंदगी दा कोई पता नहीं, चंद दिनां दी जिंदगी, चंद सावां, कोई पता नहीं। मेरी और तुहाडी जिंदगी दा सूरज किसी भी टाइम गरूब हो जाए। मेरे और तुहाडे सारियां दे जदों पैदा होया अजान हो चुकी है, सोनिया कोई पता नहीं हो किस टाइम तेरी नमाजे जनाजा खड़ी हो जाए। इस वास्ते अपनी इस जिंदगी नू गनीमत जानदे होया, अपनी इन्हां चलदियां सावां नू गनीमत जानदे होया अल्लाह जुल जलाल नू राजी कर लवो। उस मालिके कायनात दे घर दे विच आ करके नमाज़ां नू अदा कीता करो। शाला राजी होवे तेरे ते खुदा, नमाज नव सारी मोमिना, शाला राजी होवे तेरे ते खुदा, नमाज नव सारी मोमिना। रब साफ साफ दिता फरमाए, नमाज नव सारी मोमिना। जदों वेलायो हिसाब वाला आवेगा, पहले इसदा हिसाब लिया जावेगा। किंदा नमाज का हिसाब लिया जाना है। जदों वेलायो हिसाब वाला आवेगा, पहले इसदा हिसाब लिया जावेगा। याद रखी कदी होवे ना कज़ा, नमाज ना बसारी मोमिना। अल्लाह अकबर कबीरा। और अल्लाह जुल जलाल ने ये नमाज वाला जड़ा तोहफा है ये सोने महबूब नू अता कीता है ते आप दे कोल बला के दिता है ना। बाकी सारे मामलात इस दुनिया ते वही दे जरिए आए ने, लेकिन नमाज वाला अमल ऐसा अमल है जिंदा हिसाब भी क़यामत वाले दिन सब तो पहले होना है। और अल्लाह जुल जलाल ने सोने महबूब नू आप दे कोल बला के ये नमाज़ां दा तोहफा अता कीता है ना। सोना नबी जदों अरशां तो चले हाय, रब तोहफा नमाज़ां दा दे गले आए। इनू पढ़ के मेराज लमी पाए, इनू पढ़ के मेराज लमी पाए। नमाज नव सारी मोमिना। तीन बंदे, चौथा बंदा होवे कि जेड़ा दुनिया ते रहंदे होया अपने मुसलमान भाई दे नाल प्यार करदा है, दुनिया दे दिखलावे वास्ते नहीं बल्कि अल्लाह जुल जलाल नू राजी करने वास्ते। दुनिया दे दिखलावे वास्ते नहीं,
اپنے ذاتی مفاد واسطے نہیں بلکہ اللہ ذوالجلال نو راضی کرنے واسطے اس مسلمان دے نال پیار کردا ہے، ان دی خیر خائی کردا ہے، مشکل ٹائم تے ان دی مدد کردا ہے۔ اللہ ذوالجلال اس بندے نو کل قیامت دے دن اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ غور فرماندے جانا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، وہ دو بندے جڑے آپس دے وچ پیار کردے نے، محبت کردے نے، اپنے ذاتی مفاد واسطے نہیں، کوئی دنیاوی مقصد اور دنیاوی لالچ واسطے نہیں، بلکہ اللہ ذوالجلال نو راضی کرنے واسطے ایک دوسرے دی مدد کردے نے، ایک دوسرے دے نال خیر خائی کردے نے۔ محبوب کائنات فرماندے نے کل قیامت والے دن اللہ ذوالجلال اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ اللہ اکبر کبیر۔ اور صحیح بخاری دی حدیث ہے، آقا فرماندے نے لا یؤمنو احدکم لا یؤمنو احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ، جڑا بندہ اپنے بھائی دے واسطے وہ چیز پسند کرے گا جڑی انہوں آپ پسند ہے، اگر وہ چیز پسند کرے گا مالک کائنات کل عرش دا سایہ نصیب کر دیں گے۔ لیکن آقا فرماندے نے جڑا بندہ اپنے مسلمان بھائی دے نال محبت نہیں کردا ہے، جڑی چیز اپنے واسطے پسند ہے وہ چیز اپنے مسلمان بھائی واسطے پسند نہیں کردا ہے، آقا فرماندے نے لا یؤمنون دا ایمان ہی کوئی نہیں، ایمان ہی نہیں ہے، وہ بندہ مومن ہی نہیں ہے۔ اس واسطے میرے بھائیو، اگر کوئی مسلمان کسے مصیبت دے وچ پھنس جاوے تے ان دی اس پریشانی تو نجائز فائدہ چکن دی کوشش نہ کریا کرو۔ اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سے غور فرماندے جانا ہے، آقا فرماندے نے المسلمو اخو المسلم، آقا فرماندے نے مسلمان دا بھائی ہے، اے بھی بخاری اور مسلم دی حدیث ہے، آقا فرماندے نے مسلمان دا بھائی ہے، لا یظلمہ ولا یسلم، وہ مسلمان تے ظلم نہیں کردا نہ ہوندے نال خیانت کردا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اور آقا فرماندے نے مسلمان بندہ جدوں تک اپنے بھائی دی مدد کردہ رہندا ہے، اللہ ذوالجلال اس بندے دی مدد کردے رہندے نے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اور آقا فرماندے نے جس مسلمان نے اپنے مسلمان بھائی دی دنیا تے رہندہ ہویا ہے، ان دی مشکل دور کی تھی، مشکل ٹائم ان دے کام آیا ہے، ان دی پریشانی دے ٹائم ان دی مدد کی تھی ہے۔ کل قیامت دا دن ہوئے گا وہ انسان جدوں کوئی بھی تیری بات سنوا سے تیار نہیں ہوئے گا، آقا فرماندے نے اللہ ذوالجلال کل اس ٹائم ہی ان دی مصیبتاں نو دور کر دیں گے، ان دیاں پریشانیاں نو دور کر دیں گے۔ کندیاں نو جیڑا دنیا تے رہندہ ہویا اپنے مسلمان بھائی دی مدد کر دائے۔ اللہ اکبر کبیرہ۔ کنے بندے ہو گئے نے؟ 4۔ پنجواں بندہ جنہوں اللہ ذوالجلال اپنے عرش دا سایہ نصیب کرے گا وہ اے ہے جیڑا بندہ دنیا تے رہندہ ہویا انسان غلطی دا پتلا ہے، اگر کوئی حسین و جمیل عورت انہوں برائی دی طرف دعوت دین دیئے تو ان دی طرف مائل نہیں ہوندہ، بلکہ کی کہندہ انی اخاف اللہ، میں اللہ ذوالجلال دے کولو ڈرنا ماں۔ بس بات ختم کر لگا، غور کر دے جانا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم کا فرماندے نے وَرَجُلٌ طَلَبَتْهُ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔
کوئی حسین و جمیل عورت انہوں برائی دی دعوت دیندی ہے، وہ کہندا نہیں نہیں یہ تے دنیا دی زندگی ہے، یہ تے چند منٹ دی زندگی چند سامان دی گزر جانی ہے، نہ کسے مال دی لالچ کردا ہے، نہ کسے دولت دا لالچ کردا ہے، نہ ہوندے کسے ہیلے بہانے دے وچ آندا ہے، نہ ہوندے حسن دی طرف مائل ہوندا ہے۔ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا ہے، اللہ ذوالجلال اس بندے نو اپنے عرش دا سایہ عطا کر دیں گے۔ اور مالک کائنات دے قرآن نے فرمایا ہے جیڑا بندہ اللہ ذوالجلال دے سامنے کھڑا ہون تو ڈر گیا ہے، مالک کائنات نے ان دے واسطے 2 جنتاں رکھیاں، کنیاں 2 جنتاں رکھیاں ہیں، والی من خاف مقام ربی جنتان۔ آقا فرماندے نے اللہ ذوالجلال نے اس بندے دے واسطے 2 جنتاں رکھیاں ہیں، اس واسطے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں اللہ ذوالجلال نے اگر زندگی دیتی ہے، اللہ ذوالجلال نے اگر چند سامان دیتیاں نے تے دنیا تیرے اندر ہویا اس اللہ ذوالجلال نو راضی کر لو، اس اللہ ذوالجلال دا تقوی اپنے دل دے اندر بٹھا لو۔ کیوں؟ وَمَن يَتَّقِ اللَّهَ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ آج ہر بندہ پریشان تے دکھی نظر آندہ ہے، جنہوں اللہ ذوالجلال نے دولتاں دیتیاں نے تے پھر بھی پریشان ہے، کسے کو پیسے نہیں تے وہ بھی پریشان ہے۔ کیوں پریشانی ہے؟ میرے بھائیو اسی اس مالک نو چھڑ کر کے اس اللہ دا دل دے وچوں ڈر کٹ دیتا ہے، تے سانو لوگاں دے ڈر انہا دنیا داراں دے ڈر ساڑھے دل دے اندر پیدا ہو گئے، اسی اس مالک دا ڈر چھڑ دیتا ہے، اس مالک دا تقوی اس مالک دا ڈر اپنے دل دے وچوں کٹ دیتا ہے نہ ہے۔ اللہ ذوالجلال نے ساڑھے کل ساریاں چیزاں ہوں دے باوجود بھی اللہ ذوالجلال نے انہاں چوں برکتانوں اٹھا لے آئے، ہر چیز موجود ہے، ان دے باوجود بھی زندگی جو اطمینان اور سکون نہیں ہے، سکون ختم ہو گیا ہے۔ اس واسطے میرے بھائیو یہ چند دنہ دی زندگی اے دنیا تے رہندے میں اکثر کہا کرنا کہ لوگو جڑیاں ساڑھے پریشانیاں دیاں وجہ نے پریشانی دے سبب ساڑھے جڑے نے وہ صرف اور صرف ساڑھی زبان دے نے، زیادہ اسباب ساڑھی زبان دی وجہ تو نے، ساڑھی زبان دے وچ سختی اس قدر ہو گئی ہے کہ کوئی کسے دی گال سننے واسطے تیار نہیں ہے۔ انسان آج معاشرے دے وچ بگاڑ دی سب تو بڑی وجہ یہ ہے کہ اسی اپنے جڑے دل دے وچ اللہ ذوالجلال دا ڈر ختم کر دیتا، ساڑھی زبان دے وچ اس قدر سختی آ گئی کہ چھوٹے نال کیویں بولنا ہے، وڈے دے نال کیویں بات کرنی ہے، ساڑھے جو احترام ختم ہو گیا۔ میرے بھائیو اس ساڑھی زبان نے آج سانو معاشرے دے وچ پریشان کر کے رکھ چھڑیا ہے۔ نہیں نہیں، اے گنہگار بندہ ایہو پیغام دینا چاہتا ہے کہ اے زبان فساد مچاوے۔ سامنے حضرات بات ختم کر لگا، غور کر دے جانا ہے، اگر پریشانیاں تو بچنا چاہنا، زندگی دے ویچ اطمینان چاہنا ہے، اللہ ذوالجلال دا ڈر اپنے دل دے اندر بٹھا لینا ہے۔ اے زبان فساد مچاوے تے سخت جدائیاں پاوے، تے ایہو زبان مٹھی ہو کر تے دشمن و یار بناوے۔ مٹھا بول زبانوں سب نو تے کوڑا کسے نو نہ بولی، گلا نہ کری کسے دا ہرگز، تے جھوٹ طوفان نہ تولی،
جئی گل تو ویرائے تے اگ لگی کھلواڑے ہائے افسوس زبان نمانی کنے گھر اجاڑے سامنے حضرات چھوٹیاں چھوٹیاں باتاں تو اس قدر لڑائیاں ہو جاندیاں نے کہ کئی سال گزر جاندے نے خاندانہ دے خاندان تباہ ہو جاندے نے چھوٹیاں چھوٹیاں باتاں تے اس واسطے میرے بھائیو اپنی زندگی دے وچ اپنی زبان تے کنٹرول کرنا سیکھو اور اپنے جسم نو صبر کرن دا عادی بناؤ اپنیاں اکھاں نو اس مالک کائنات دے سامنے رون دا عادی بناؤ اللہ ذوالجلال ساڑی دنیا بھی بہتر بنا دے گا اور کل قیامت والے دن مالک کائنات سانو عرش عظیم دا سایہ بھی نصیب کر دے گا باقی انشاءاللہ پھر کدی موقع ملا یہ تو ہی بات اگے چلاواں گے اللہ ذوالجلال تھوڑا سن کے زیادہ عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین